تلاوت واسطے قرآن مجید دے وچوں چند آیتاں پیش کر کے، سنا کے ساڈے دلاں نوں منور کرن واسطے میں دعوت دیاں گا جناب شاہ رزاق وٹو صاحب ہوراں نوں سٹیج تے تشریف لیان اور قرآن پاک توں سانوں مشرف کرن۔ جناب شاہ رزاق وٹو صاحب جی، بسم اللہ۔ أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سبحان اللہ۔ إنا أنزلناه في ليلة القدر وما أدراك ما ليلة القدر. سبحان اللہ۔ ليلة القدر خير من ألف شهر. تنزل الملائكة والروح فيها بإذن ربهم من كل أمر. سبحان اللہ۔ سلام هي حتى مطلع الفجر. سبحان اللہ۔ آمنت بالله، صدق الله العظيم. جزاک اللہ۔ اج سبحان اللہ۔ وسلم عليك يا حبيب الله. سبحان اللہ۔ ساڈا ورد وظیفہ بن گیا اے، ناں یار دا جپدیاں رہنا۔ واہ واہ۔ اوہدا ناں لے کے تسبیح دا دانا اک اک سٹدیاں رہنا۔ سبحان اللہ۔ ساڈی افضل کل کمائی اے، ساڈی افضل کل کمائی اے، مکھ یار دا تکدیاں رہنا۔ کہنا سبحان اللہ۔ شاہ خوباں توں جان جاناں، توں شاہ خوباں توں جان جاناں، ہے چہرہ ام الکتاب تیرا۔ نہ بن سکے ہے، نہ بن سکے گا، نہ بن سکے ہے، نہ بن سکے گا مثال تیری، جواب تیرا۔ سبحان اللہ۔ طیبہ ول منہ ماہیا، اللہ۔ طیبہ ول منہ ماہیا، اک سوہنا توں لگنا ایں، دوجا فیر وی توں ماہیا۔ مل رہندی نہ یوسف نوں، ہاں، خود آپ وک جاندی، اکھیاں دی وی سک لیندی، ٹھنڈ سینے وی پے جاندی۔ مل لیندی نہ یوسف نوں، خود آپ وک جاندی، اکھیاں دی وی سک لیندی، ٹھنڈ سینے وی پے جاندی۔ تک لیندی زلیخا جے، تک لیندی زلیخا جے۔ رسول الله، يا حبيب الله، يا رسول الله، يا حبيب الله، میری الفت مدینے سے یوں ہی نہیں۔ واہ۔ میری الفت مدینے سے یوں ہی نہیں۔ سبحان اللہ۔ میرا دین اور دنیا مدینے میں ہے۔ سبحان اللہ۔ کاش سرکار اک بار مجھ سے کہیں، اے تیرا جینا مرنا مدینے میں ہے، اے تیرا جینا مرنا مدینے میں ہے۔ پھر مجھے موت کا کوئی خطرہ نہ ہو، پھر مجھے موت کا کوئی خطرہ نہ ہو، موت کیا زندگی کی پرواہ نہ ہو۔ ایسی خوشبو چمن کے پھولوں میں نہیں، جیسی خوشبو نبی کے پسینے میں ہے۔ میری الفت مدینے سے یوں ہی نہیں، میرے آقا کا روضہ مدینے میں ہے۔ سبحان اللہ۔ ایہہ تے بانی محترم محفل نے اختتام تے صدر حضرت بابا جی میاں محمد علی فقیر وٹو رحمۃ اللہ علیہ، اوہناں دا اج پہلا سالانہ عرس سی۔ جی۔ تے اساں مختصر جی ایہہ اوہناں دی یاد وچ تقریب رکھی اے۔ تے اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا اے کہ اللہ تعالیٰ اوہناں نوں غریق رحمت فرمائے۔ آمین۔ تے اللہ تعالیٰ جنت وچ اوہناں دے مرتبے اچے کرے۔ جیویں اوہناں نے ساڈے واسطے روشنی دتی اے، اللہ تعالیٰ اوہناں دی قبر نوں حشر نوں روشنیاں چ رکھے۔ آمین۔ خوشبوآں نال معطر کرے۔ کہ پیر و مرشد ڈاکٹر سید تنویر بخاری دامت برکاتہم العالیہ آپ فرماندے نیں کہ میرے واسطے روشنی چھڈ گئے نیں، میرے واسطے روشنی چھڈ گئے نیں، ایس وڈ احسان نوں ٹالدا نہیں۔ رہنا کھرے سہاندا منزلاں دے، دیوے ایویں مزاراں تے بالدا نہیں۔ دور گیاں دے سکھ ہمیشہ، دل وچ پئیاں کھوڑاں۔ دور گیاں دی سک ہمیشہ، دل وچ پئیاں کھوڑاں، لوکی مینوں پاگل آکھن، میں پئی تینوں لوڑاں۔ واہ، واہ، واہ۔ لوکی مینوں پاگل آکھن، میں پئی تینوں لوڑاں۔ تے راہ دے وچ سمندر ڈونگھا، راہ دے وچ سمندر ڈونگھا، جیہدا حد نہ بناں۔ واہ۔ راہ دے وچ سمندر ڈونگھا، جیہدا حد نہ بناں۔ او عشق دے راہے، عشق دے راہے ترائے پیراں ہیٹھ وچھائیاں روڑاں۔ عشق دے راہے ترائے پیراں ہیٹھ وچھائیاں روڑاں۔ تے ذوالقرنین دی کندھ چفیرے، ذوالقرنین دی کندھ چفیرے گھیریا جوج ماجوجاں۔ ذوالقرنین دی کندھ چفیرے گھیریا جوج ماجوجاں۔ انا الحق دا تیسا پھڑ کے بت خانے نوں توڑاں۔ انا الحق دا تیشا پھڑ کے بت خانے نوں توڑاں۔ مار کے گنڈھاں پیچویاں میں اس لئی جال بنایا۔ مار کے گنڈھاں پیچویاں میں اس لئی جال بنایا۔ اوسے جال چ پھس گئی آپے، بھل گئیاں سب چوڑاں۔ اوسے جال چ پھس گئی آپے، بھل گئیاں سب چوڑاں۔ تے جیہڑا دوجے لئی کھوہ کھٹدا، جیہڑا دوجے لئی کھوہ کھٹدا، ڈب مردا اے آپے۔ تے ویلے رت سکا چھڈی، کی اپنی رت نچوڑاں۔ ویلے رت سکا چھڈی، کی اپنی رت نچوڑاں۔ گھپ ہنیرے ساڈے ویہڑے، آ گئے چور تگانے۔ گھپ ہنیرے ساڈے ویہڑے، آ گئے چور تگانے۔ او بھن گئے بھانڈے سارے گھر دے، کرچی کرچی جوڑاں۔ بھن گئے بھانڈے سارے گھر دے، کرچی کرچی جوڑاں۔ توبہ تائب یار فقیرا، تے توبہ۔ بے دردا کوئی درد نہ تینوں، بے دردا کوئی درد نہ تینوں، او پتھر توں دل ڈاڈھا، دکھی ویکھ کے راضی تھیویں۔ واہ۔ عجب تیرا ورتارا۔ دکھی ویکھ کے راضی تھیویں، عجب تیرا ورتارا۔ جیہڑا تینوں منے ناہیں، جیہڑا تینوں جیہڑا تینوں منے ناہیں، نہ گرجے نہ مندر۔ واہ۔ جیہڑا تینوں منے ناہیں، نہ گرجے نہ مندر، اوہدے متھے ٹکا لاویں، ہاں، جیوں اسمانی تارا۔ واہ۔ جیوں اسمانی تارا۔ اوہدے متھے ٹکا لاویں، جیوں اسمانی تارا۔ جیوں اسمانی تارا۔ تے اکھیں تاڑے لا کے ویکھاں، اکھیں تاڑے لا کے ویکھاں اتلی باری ولوں۔ واہ۔ اکھیں تاڑے لا کے ویکھاں اتلی باری ولوں، واہ۔ اکھیں تاڑے لا کے ویکھاں اتلی تاڑی ولوں، تاکی کھول وکھا دے ماہی، واہ، اپنا آپ نظارہ۔ نظارہ۔ واہ، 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 واہ۔ تاکی کھول وکھا دے ماہی، اپنا آپ نظارہ۔ تے پیسہ دھیلا گہنا گٹا، جند وی دے اج مینوں۔ واہ۔ پیسہ دھیلا گہنا گٹا، اج وی دے، جند وی دے اج مینوں۔ جند وی دے اج۔ پیسہ دھیلا گہنا گٹا، جند وی دے اج مینوں۔ اج مینوں۔ واہ۔ او ایہدا بدلہ حور دا وعدہ۔ حور دا وعدہ۔ او وی لما کارا۔ او وی لما کارا۔ ایہدا بدلہ حور دا وعدہ، او وی لما کارا۔ واہ، واہ، واہ۔ ایہدا بدلہ حور دا وعدہ، واہ، او وی لما کارا۔ کارا۔ جیہڑا تیری ہر گل منے۔ واہ۔ جیہڑا تیری ہر گل منے، اوہدے گل گلاواں۔ واہ۔ جیہڑا تیری ہر گل منے، ہر گل منے۔ اوہدے گل گلاواں۔ جیہڑا تیری ہر گل منے، اوہدے گل گلاواں۔ اک فقیرا سولی ٹنگے، واہ، ہک نہ دے سر آرا۔ آرا۔ واہ، بہت اچھا۔ واہ، واہ، واہ۔ اک فقیرا سولی ٹنگے، ہک نہ دے سر آرا۔ تے میں دعوت دیاں گا جناب بانی محفل شاہ رزاق وٹو صاحب ہوراں نوں کہ آؤن تے کجھ پیش کرن۔ تے باقی چلدا رہے گا۔ ہاں جی۔ بس اینڈ کر دیا۔ واری بھگتاؤ، فیر چلدا رہے گا جیویں کہو گے۔ نہیں، ہن ایہہ کیا؟ دل دریا وچ روڑھے پے کے کتھوں پینڈا مکے۔ دل دریا وچ روڑھے پے کے کتھوں پینڈا مکے۔ او سبھے سدھراں رڑھ پڑھ گئیاں، نیر نہ اکھ دے سکے۔ سکے۔ واہ۔ سب سدھراں رڑھ پڑھ گئیاں، سبھے سدھراں رڑھ پڑھ گئیاں، نیر نہ اکھ دے سکے۔ روگ عشق دے روگی کیتا۔ واہ۔ روگ عشق دے روگی کیتا، نہ جیوندے نہ مردے۔ واہ۔ اندر ساہ ورولے کھاندا، نہ آوے نہ رکے۔ واہ۔ اندر ساہ ورولے کھاندا، نہ آوے نہ رکے۔ تے تیر ہجر دے تن ساڈے نوں، او چھاننی کیتی جاون۔ واہ۔ تیر ہجر دے تن ساڈے نوں چھاننی کیتی جاون، نہ نشانہ رگ وچ لگے، نہ ہی جسموں اکے۔ واہ۔ نہ نشانہ رگ وچ لگے، نہ ہی جسموں۔ تیر ہجر دے تن ساڈے نوں چھاننی کیتی جاون، نہ نشانہ او رگ وچ لگے، نہ ہی جسموں اکے۔ تے وانگ شکاری مچھی دے لئی، وانگ شکاری مچھی دے لئی کنڈی سٹ دو دھاری۔ وانگ شکاری مچھی دے لئی کنڈی سٹ دو دھاری۔ او جگر ساڈا چھاننی کر کے آپ کمادے لکے۔ لکے۔ واہ۔ جگر اساڈا چھاننی کر کے، آپ کمادے رکے لکے۔ تے جوڑدیاں دل مدت بیتی۔ واہ۔ جوڑدیاں دل مدت بیتی، اجے وی ٹوٹے ٹوٹے۔ واہ۔ جوڑدیاں دل مدت بیتی، اجے وی ٹوٹے ٹوٹے، سوچاں دے ڈم لا لا تھکے۔ واہ۔ سب جائیں ڈم اکے۔ واہ۔ تے دو دلاں وچ کندھ اساری۔ واہ۔ دو دلاں وچ کندھ اساری، سدھراں چار چفیرے۔ تے جیہڑے بوہیوں ماہی آؤنا، واہ، اوہو بوہے ٹکے۔ واہ۔ جیہڑے بوہیوں ماہی آؤنا، واہ، اوہو بوہے ٹکے۔ راہے راہے ٹردیاں ہویاں لوک دھرونکل پہنچے۔ واہ۔ راہے راہے ٹردیاں ہویاں لوک دھرونکل پہنچے۔ او ٹردیاں پہلے پیر فقیرا، راہوں پیر تھڑکے۔ بسم اللہ جی، والسلام۔ ٹردیاں پہلے پیر فقیرا، راہوں پیر تھڑکے۔ تے لفظ یاری جے دین تے جی کردا اے۔ آخری غزل اے۔ یاری جے دین تے جی کردا اے۔ فلک صاحب، آخری غزل اے۔ بابا جی، میرا ہن دل آ گئی۔ سناؤ جی، ماشاءاللہ، سناؤ جی۔ کمال اے جی۔ لفظ جے یاری دین تے جی کردا۔ جی کردا اے۔ واہ۔ معنی پورے چا کراں بیان اندروں۔ واہ۔ لفظ یاری جے دین تے جی کردا اے۔ واہ۔ معنی پورے چا کراں بیان اندروں۔ ویہڑے کاغذ دے لیا کے لت دیواں، واہ، اج کڈھ کے سارا سامان اندروں۔ اندروں۔ واہ۔ صورت ویکھی نہیں نریاں صورتاں دی۔ واہ۔ صورت ویکھی نہیں نریاں صورتاں دی، او ڈٹھا غور تھی پھول قرآن اندروں۔ واہ۔ باہر لکھ کھاں پئے بھچال آون۔ واہ۔ میرا ڈولدا نہیں ایمان اندروں۔ واہ۔ باہر لکھ کھاں پئے بھچال آون، میرا ڈولدا نہیں ایمان اندروں۔ تے ہر کسے نوں شک تھی ویکھنا اے۔ واہ۔ ہر کسے نوں شک تھی ویکھنا اے، او جیویں کافر اے سارا جہان اندروں۔ تے رب نرا مسیتے ہی نہیں رہندا۔ رب نرا مسیتے ہی نہیں رہندا، ملاں کڈھ دے ایہہ گمان اندروں۔ کڈھ دے گمان اندروں۔ رب نرا مسیتے ہی نہیں رہندا، ملاں کڈھ دے گمان اندروں۔ اوہ تے ساڈڑے تکیے وچ رہندا اے۔ واہ۔ اوہ تے ساڈے تکیے وچ رہندا۔ اوہ تے ساڈڑے تکیے وچ رہندا اے، ساڈا کر کے بند مکان اندروں۔ اندروں۔ واہ۔ واہ واہ، واہ واہ۔ اوہ تے ساڈڑے تکیے وچ رہندا اے، ساڈا کر کے بند مکان اندروں۔ تے لوکاں کملیاں پاؤنا کی درشن؟ لوکاں کملیاں پاؤنا کی درشن؟ اوہ تے نکلدا ہی نہیں مہمان اندروں۔ واہ، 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 واہ۔ لوکاں کملیاں پاؤنا کی درشن؟ واہ۔ اوہ تے نکلدا ہی نہیں مہمان اندروں۔ واہ واہ۔ تے مینوں باہروں نہیں مرن دی ویہل ملدی۔ واہ۔ مینوں باہروں نہیں مرن دی ویہل ملدی، او واجاں مار او نت بلان اندروں۔ واہ واہ۔ خیر صلا اے، خیر صلا اے، فکر دی گل کوئی نہیں۔ کیہڑا اٹھ کے چلے نیں جان اندروں۔ واہ۔ خیر صلا اے، فکر دی گل کوئی نہیں، کیہڑا اٹھ کے چلے نیں جان اندروں۔ تے کیہڑے ویلے میں سجدیوں سر چاواں؟ واہ۔ کیہڑے ویلے میں سجدیوں سر چاواں، آؤندی رہندی اے نت اذان اندروں۔ واہ۔ اذان اندروں۔ واہ، واہ، واہ۔ کیہڑے ویلے میں سجدیوں سر چاواں؟ واہ، واہ۔ آؤندی رہندی اے نت اذان اندروں، او بھل جانا رکعتاں تے کی ہویا؟ واہ۔ اکھڑدا نہیں دھیان اندروں۔ واہ، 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 واہ۔ بھل جانا رکعتاں تے کی ہویا، او میرا اکھڑدا نہیں دھیان اندروں۔ واہ۔ سوجھوان نہیں ایڈ بخاریا میں۔ واہ، واہ، واہ۔ سبحان اللہ۔ سوجھوان نہیں ایڈ بخاریا میں، نالے سوچن دی مینوں اے لوڑ کاہدی۔ لوڑ کاہدی۔ تے اکھاں میٹ کے بس میں لکھی جانا۔ واہ۔ اکھاں میٹ کے بس میں لکھی جانا۔ واہ۔ بول بول اوہ جو لکھان دا۔ واہ۔ اکھاں میٹ کے بس میں لکھی جانا، بول بول جو اوہ لکھان اندروں۔ لفظ یاری جے دین تے جی کردا اے، معنے پورے چا کراں بیان اندروں۔ دوستو، بہت شکریہ۔ تے ہجر دے دو تن شعر پڑھ۔ جی، بسم اللہ۔ جی، آؤ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ الف اگ لگی وچ سینے دے۔ واہ واہ۔ سینہ تپ کے وانگ تندور ہویا۔ واہ۔ اک تے لوکاں دیاں طعنیاں مار سٹیا، دوجا سجن اکھیاں توں دور ہویا۔ واہ واہ۔ شیشہ لیا سی یار دے ویکھنے لئی۔ اوہ وی ٹٹ کے چکنا چور ہویا۔ بہت خوب۔ بلھے شاہ لوکی ہس کے یار منا لیندے، ساڈا رونا وی نہ منظور ہویا۔ ہائے، ہائے، ہائے۔ بلھے شاہ لوکی ہس کے یار منا لیندے، ساڈا رونا وی نہ منظور ہویا۔ تے سکھاں دے وچ وسدے او لوکو، میرے رل مل درد ونڈایو۔ واہ واہ۔ کتھے ٹر گئے میرے دل دے جانی، مینوں رب ناویں دس جایو۔ آؤنا اے یا نہیں آؤنا، مینوں ایہہ گل وی سمجھایو۔ او سردار اجے اوہ دور نہیں نکلے، او بس لگدا موڑ لیاؤ۔ سردار اجے اوہ دور نہیں نکلے، بس لگدا موڑ لیاؤ۔ پتجھڑ موسم لنگھ گیا ماہی، آیا پھگن تے شاخاں ہریاں۔ واہ۔ بھنورے رقص کرن پھل مہکن، آ بلبلاں موجاں لٹیاں۔ وچھڑیاں کونجاں وطنی آئیاں، جو رزق بہانے ٹٹیاں۔ واہ۔ سردار مسافر سب گھر آ گئے، تینوں کون نہیں دیندا چھٹیاں۔ واہ۔ سردار مسافر سب گھر آ گئے، واہ۔ تینوں کون نہیں دیندا چھٹیاں۔ لیو یار حوالے رب دے۔ تے میلے چار دناں دے، اس دن عید مبارک ہوسی۔ واہ واہ۔ ہو تے جس دن فیر ملاں گے، اس دن عید مبارک ہوسی، جس دن فیر ملاں گے۔